سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اور سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اور سیدنا جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب اور اونا دی خدمات اسلام اور اونا دیاں شہادتاں دا تذکرہ کر چکے ہیں۔ اسے ہی مناسبت اور اسے ہی نمبر دے حساب نہ میں تواڈے سامنے اج دے اس مبارک خطبہ جمعہ دے اندر داماد نبی شیر جلی صفدر و حیدر شیر ببر فاطمہ الزہرا دے شوہر اور حسنین دے پدر سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب دا تذکرہ کرنا چاہنا۔ اس واسطے کہ اہل حدیث جس طرح اپنا سر دا تاج صدیق اکبر نو سمجھدے نے، اس طرح علی المرتضی نو بھی اپنے سر دا تاج سمجھدے۔ اہل حدیث جس طرح فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو اپنی سجی اکھ سمجھدے نے، اس طرح علی المرتضی نو بھی اپنی کھبی اکھ سمجھدے۔ اہل حدیث جس طرح ایمان دا سجا بازو صدیق اکبر فاروق اعظم اور عثمان غنی نو سمجھدے نے، ایویں ایمان تے اسلام دا کھبا بازو علی المرتضی نو بھی سمجھدے۔ اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منو ایک فرمان یاد آ گیا ہے، او تسی نوٹ فرما لو، او دی روشنی وچ میں اپنے بیان دا آغاز کرانگا۔ توجہ میری طرف رہے۔ اے روایت مسلم شریف دی ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ
خود فرماندے نے کہ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس گل دا عہد لیا تے فرماندے نے میرے متعلق اے عہد لیا. سن لو ذرا دھیان نال فرمان صاحب قرآن دا. انہ لعہد النبی الأمی صلی اللہ علیہ وسلم انہ لعہد النبی الأمی صلی اللہ علیہ وسلم الی اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق رواہ مسلم. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عہد لیا میرے متعلق کہ اللہ یحبنی الا مومن. علی تیرے نال جڑا پیار کرے گا وہ مومن ہوئے گا. تیرے نال پیار کرنا ایمان دی نشانی ہوئے گی. وَلَا يُبْغِضَنِي إِلَّا مُنَافِقٌ. تے جیڑا علی تیرے نال بغض رکھے گا وہ منافق ہوئے گا. اس واسطے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال اہل حدیثاں نو اُنّا ہی تعلق ہے جنہ کے دیگر خلفائے راشدین نہ تعلق ہے. نہ تے اسی رافضی ہاں تے نہ اسی خارجی. ذرا میرے وال تک دے رہو. اہل حدیثاں نو اللہ رافضیاں کولوں بھی بچائے تے اہل حدیثاں نو اللہ خارجیاں دے ٹولے کولوں بھی بچائے. تو انہوں نہیں سمجھ آئی ہونی کہ رافضی کون نے تے خارجی کون. میں چاہنا وا کہ آغاز وچی انہاں دوواں ٹولیاں دی تانوں پہچان کرواواں تے پیغمبر دے فرمان دی روح وچ کراواں. اے میرے ہاتھ وچ مشکات ہے تے صدقے جاواں. اے جیڑی روایت ہے اے مسند امام احمد بن حنبل دی روایت ہے اور اس روایت دے راوی خود علی المرتضی رضی اللہ تعالی عنہ. اے ذرا ہن دھیان فرمایا جے. ان علی رضی اللہ تعالی عنہ. اے روایت ذرا بڑے غور نہ نوٹ کریا جے. اے دے چی سارا مسئلہ حل ہو جانا ہے تے تساں اج کسے نتیجے تے پہنچ جانا ہے. کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیک مثل من عیسیٰ ابغضتہ الیہود حتی بعثوا امہ وَأَحَبَّتْهُ النَّصَارَى حَتَّى أَنزَلُوا بِالْمَنزِلَةِ الَّتِي لَيْسَتْ لَهُ ثُمَّ قَالَ يَهْلِكُ فِيَّ رَجُلَانِ مُحِبٌّ مُفْرِطٌ
یگرزنی بما لیس فیا ومبغض یحمل شنانی علی ان جبغتنی۔ طالب علموں تسی خصوصاً تے عام سامعین عموماً ذرا اس روایت دا ترجمہ نوٹ کرو تے اے دے وچوں تانوں مسلک اہل حدیث بھی اعتدال دی راہ تے ملے گا انشاءاللہ الرحمن۔ حضرت علی المرتضی کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا فیک مثل من عیسیٰ و محبوبہ فیک مثل من عیسیٰ، اے میرے علی تیری مثال تے عیسیٰ علیہ السلام ورگی ہے، اے میرے علی تیری مثال عیسیٰ نبی ورگی ہوئے گی۔ اب غزتہ الیہود حتی بہتو امہ، فرمایا دو گروہ نے، ایک عیسیٰ علیہ السلام دے دشمناں دا تے ایک عیسیٰ علیہ السلام دے محباں دا تے پیاریاں دا۔ فرماندے نے دشمنی کرنے والیاں نے عیسیٰ علیہ السلام نہ اتنی دشمنی کیتی ہے کہ حتیٰ کہ عیسیٰ علیہ السلام نو اگر گویم زبان سوزن توبہ اللہ میری توبہ ایتھوں تک کہہ دیتا کہ عیسیٰ علیہ السلام دی ماں بھی جڑی ہے وہ نیک عورت نہیں، اور نہ اتے بہتان ایتھوں تک لگا دیتا کہ میرے رب نے قرآن دی صورت مریم پھر نازل کر دیتی، اور اے جڑا بچہ اس بی بی پاک دامنا دی گود وچ آیا ہے انہوں چند دنوں دے بچے نو صفائی دا گواہ بنا کے اپنی ماں دے حق وچ پیش کر دیتا۔ میرے بھائی یہ دشمنہ نے دشمنی اتنی کمائی کہ حتیٰ کہ عیسیٰ علیہ السلام نو بھی ولد حلال منن واسطے تیار نہیں، تے اگے آپ فرماندے نے کہ عیسائیاں نے پیار کیتا وَحَبَّتُهُ النَّصَارَى، اے دوسرا گروہ اے محبت کرنے والے آندا ہے، تے آقا علیہ السلام فرماندے نے اے او گروہ ہے حَتَّى أَنزَلُوا بِالْمَنزِلَةِ الَّتِي لَيْسَتْ لَهُ، جنہ پیار کیتا ہے انہاں بھی حد کر دیتی ہے، حد کی حدوں بھی تجاوز کر گئے ہیں، انہاں آکھیا عیسیٰ اللہ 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 ہی ہو گیا ہے، عیسیٰ تی اللہ ہی ہے، عیسیٰ خدا ہے تے یا کم از کم ابن خدا ہے۔ اے ادھر ایک ٹولہ جیڑا دشمناں دا جیڑے عیسیٰ علیہ السلام تے انہاں دی اما جان تے بہتان بازی تک اتر آیا ہے، تے جیڑا دوسرا گروہ ہے وہ محبت وچ اتنا مبتلا ہویا ہے اور وہ محبت دے رنگ وچ آ کے وہ حد تو ننگ گیا ہے، انہاں آکھیا کہ جناب عیسیٰ علیہ السلام رسول نہیں، ابن مریم نہیں، خدا ہی نے یا پھر خدا دے بیٹے نے۔ اور میرے بھائی تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس فرمان دی روشنی وچ سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اپنے متعلق ہن فرماندے نے ثم قال یہلک فی رجلان، دھیان ذرا فرمایا دے علی المرتضی فرماندے نے میرے حق وچ بھی دو قسم دے لوگ ہون گے، فرمایا محب مفرط، محب مفرط، ایک گروہ تے وہ ہوئے گا کہ جیڑا محبت وچ اتنی زیادتی کرے گا مینوں اتھوں تک پہنچا دے گا کہ جتھوں تک میں نہ پہنچیا نہ پہنچ سکنا۔ تے آپ فرماندے نے اے علی المرتضی خود فرماندے نے وَمُبْغِضٌ، تے دوسرا گروہ اور ہوئے گا
کہ جیڑا میرنا ایسا بغض رکھے گا، ایسی میرنا عداوت رکھے گا، اتوں تک پہنچ جائے گا کہ جتھے جا کے ایمان دیاں سرحداں ہی ختم ہو جاندیاں نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ فرماتے نے حتی یحملوا شنانی علی ان یبغتنی، انہوں میری دشمنی اتھوں تک پہنچا دے گی کہ او ٹولا میرے تے بہتان بازی تک اتر آئے گا۔ بھائی ہن میں پیغمبر دا فرمان تے نبی دے فرمان دے نال علی مرتضی دا فرمان تواڈے تک پہنچا دیتا ہے، تے میں رب دا واسطہ دے کے ہن تواڈے کولوں ایک فیصلہ لینا چاہنا۔ علی المرتضی دے فرمان دی روشنی وچ علی المرتضی فرماندے نے میرے متعلق دو گروہ قائم ہو جان گے۔ ایک گروہ جڑا ہے وہ میرے نال اتنا پیار کرے گا، مینو حد تو ودا دے گا۔ فرمایا اے گروہ بھی تباہ ہو جائے گا، اے گروہ بھی تباہ ہو جائے گا، ہلاک ہو جائے گا۔ ذرا لفظ نوٹ کر لو، قال یہلک فی رجلان، میرے رجلان تو مراد دو بندیاں تو مراد دو گروہ نے، میرے متعلق دو گروہ ہلاک ہو جان گے، تباہ ہو جان گے، ہلاکت وچ مبتلا ہو جان گے، یعنی جہنم رسید ہو جان گے۔ فرمایا ایک گروہ ہے جڑا میرے نال اتنا پیار کرے گا کہ آکھے گا علی مشکل کشا ہے، علی حاجت روا ہے، اوے علی ہی خدا ہے۔ جویں عیسائیاں آکھیا سی نا کہ ابن مریم خدا نے یا ابن خدا نے، ایویں ایک ٹولا علی المرتضی دے حق وچ ایسا ہوئے گا جڑا کرے گا علی مشکل کشا ہے، علی حاجت روا ہے، اور علی خدا ہے یا علی کم از کم مصطفیٰ ہے۔ جے مصطفیٰ بھی کم از کم نہیں، اینو رسالت نہیں ملی، جبریل کولوں ہی گڑبڑ ہو گئی ہے، تے پھر علی جیڑا اے خلیفہ بلا فصل ہے، ہاں اینو خلافت دا پہلا نمبر ملنا چاہیے سی۔ اے تے او ٹولا ہے جڑا محب مفرط ہے، جن نے بہت زیادہ محبت کیتی تے او پھر حداں ہی ساریاں ٹپ گیا ہے۔ تے دوسرا گروہ او گروہ ہے جڑا علی المرتضی دی خلافت دا قائل نہیں، علی المرتضی دے ایمان دا قائل نہیں، یا علی المرتضی دی عظمت دا قائل نہیں، بلکہ علی المرتضی تے اتہام بازی کردا ہے اور علی المرتضی دے قتل دے درپے بن گیا۔ اور جیڑا محبت وچ غلو کرن والا ٹولا ہے او رافضیاں دا ٹولا ہے، تے جیڑا دشمنی وچ آ کے او اتہام بازی تک اتر آیا ہے او رافضیاں دا ٹولا ہے۔ اہل حدیث رافضیاں کولوں بھی بری نے تے خارجیاں کولوں بھی بری نے۔ اسی علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان اونی سمجھنے اور او سمجھنے جیڑی قرآن وچ ملتی ہے تے صحب قرآن دی فرمان وچ ملتی ہے۔ اور علی المرتضی میرے بھائی ساڈے ایمان نے تے ایمان دی جان نے۔ کیا جیڑا ایک صحابی نو بھی پیغمبر دے ایک ساتھی نو بھی ایمان دی فہرست وچوں کڈ دے اور سمجھ لے کہ او نبی نہ دشمنی کر لیا، جڑا نبی نہ دشمنی کر رہا خدا نہ دشمنی کر رہا ہے، او دا اسلام وچ کوئی حصہ نہیں اور اسلام دے وچ او دا کوئی واسطہ نہیں۔ میرے بھائی اور میرے ساتھی اجے نہیں تو سمجھیا تے میرا جی کردا میں تینو جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک ہور فرمان بھی سنا دیواں۔ اے سن لو ذرا، اے دیاں راوی نے حضرت مائی ام سلمہ رضی اللہ تعالی عنہا اور فرماندیاں نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سب علیا فقد سبانی، اور لوگوں جن نے میرے علی نو گالی کڈی انہیں میں محمد نو گالی کڈی۔
اے اُمّے سلمہ اس بات دیاں راوی نے من سب علین فقد سبانی، جن علی نو مندا بولیا اونے میں محمد نو مندا بولیا۔ تے ایک روایت ہور سن لو، اے ترمذی دی روایت میں پڑھ لگا، صدقے جاواں اے دیاں راوی بھی مائی سلمہ ہی نے، فرماندے نے قالا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحب علیا منافقا ولا يبغض مومنا۔ اما جی سلمہ فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا يحب علیا منافقا، علی دے نال منافق دوستی نہیں رکھ سکدا، ولا یبغض مومنا، تے جڑا ایمان والا ہے او میرے علی نال عداوت نہیں رکھ سکدا۔ اہل حدیث الحمدللہ ثم الحمدللہ، اور جتھے دیگر خلفائے راشدین دی خلافت حقہ دے قائل نے، اوتھے علی المرتضی دی خلافت حقہ دے قائل نے، اور جتھے عثمان ذوالنورین داماد نبی مندے نے، اوتھے علی المرتضی نو بھی داماد علی مندے نے۔ اسی داماد نبی علی المرتضی نو اس واسطے ماننے ہاں کہ اے دامادی جڑی ہے اے ثابت ہو چکی ہے صحیح روایات نال، نصوص نہ ثابت ہو چکی ہے، اور کتاب و سنت دی روح نال علی المرتضی دا مقام جڑا ایمان وچ او اعلیٰ تے افضل ثابت ہو چکے ہے، اور سابقون الاولون وچ علی المرتضی سارے فہرست ہوندے نے۔ اس واسطے کوئی اہل حدیث جڑا ہے اور جتھے دیگر خلفاء دے حق وچ کسے قسم دی گستاخی برداشت نہیں کر سکتا، ایویں کوئی اہل حدیث علی المرتضی اور حسن تے حسین تے فاطمہ الزہرا دے حق وچ بھی کسے قسم دی اور بے ادبی تے گستاخی برداشت نہیں کر سکتا۔ وہ بھی ساڈے ایمان دی جان نے تے اے بھی ساڈے ایمان دی جان۔ میرے بھائی ہن تساں فیصلہ دینا کہ اس دور وچ اور کیڑا طبقہ ہے جیڑا بقول اور فرمان علی المرتضی اینا محبت وچ غلوب کر رہا ہے کہ علی المرتضی نو اس مقام تے پہنچا دیتا ہے جس مقام تے نہیں۔ میرے علی مرتضی فرماندے نے اے ٹولہ بھی ہلاک ہو جائے گا، اللہ اس ٹولے نو ہلاک فرما، اللہ اس ٹولے نو تباہ فرما۔ میں نہیں کہتا علی المرتضی صدقے جاواں آپ اعلان فرما دے، جس ٹولے نے میرے متعلق اتنا غلو کیتا وہ تباہ ہو جائے گا، ہلاک ہو جائے گا، اور انہاں دا جنت بہشت ایمان نہ کوئی واسطہ دور دا نہیں ہوئے گا۔ میرے بھائیو اس تو مراد موجودہ وقت دے رافضی نے اور جڑے دشمن نے اور خارجی نے، اس واسطے اہل حدیث دا مسلک اعتدال دی راہ تے وے اے دے بین بین علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے مناقب تے فضائل، انہاں دے درجات تے انہاں دے مراتب اور انہاں دی علو شان اسی اس حد تک کریں گے جس حد تک سانو شریعت اجازت دیندی ہے، اس حد تک پیار کریں گے جس حد تک خدا رسول اجازت دیندا ہے۔ میرے بھائی سن لے، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال انہاں دا تعلق تے واسطہ کنا کوے تے کس طرح کر کے وے؟ علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے سکے چاچے ابو طالب دے بیٹے۔ ذرا میرے وال تک دے رہو، ابو طالب دے 4 پتر نے،
ایک دا نام ہے طالب، سب تو وڈا پتر ہے جہدا نام ہے طالب. یہ وجہ تو ابو طالب نو ابو طالب کہا جاتا ہے. دوسرے بیٹے دا نام ہے عقیل اور تیسرے بیٹے دا نام ہے جعفر تے چوتھے بیٹے دا نام ہے علی. سب تو چھوٹا پتر ہے. یہ بھی نوٹ فرما لو کہ ابو طالب دے 4 بیٹیاں چو 3 مسلمان ہو گئے نے اور ایک بیٹا کفر وچ مرے. عقیل بھی مسلمان ہو گئے نے، جعفر بھی مسلمان ہو گئے نے تے علی المرتضی بھی. طالب جڑا وڈا بیٹا ہے وہ بھی کفر وچ گیا ہے اور یہ باپ ابو طالب بھی کفر وچ گیا. آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت دا جدوں اظہار فرمایا نا تے 4 چفیریوں مخالفتاں دیاں ہنیریاں چل پئیاں تے دشمنیاں دے پہاڑ ٹوٹ پے تے میرے بھائی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے چاچا ابو طالب ہے تے کفر وچ، لیکن جیڑا رشتہ خونی ہے نا او دی بنا تے قدم قدم تے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دفاع پیا کردا ہے. بچپن وچوں ہی کفالت مل گئی ہے. جدوں دادا جان بھی اکھاں پھیر گئے نا 8 سال دی عمر وچ تے پھر میرے آقا کفالت وچ آئے تے ابو طالب بھی کفالت وچ آئے. آج جوان ہو گئے، نبوت ملی، اعلان کیتا، ادھروں مخالفت تے ادھروں مخالفت تے پھر یہ چاچے نے پورا ساتھ دیتا ہے. حتیٰ کہ ایک دفعہ قوم رل کے آئی، میرے وال دیکھنا ذرا، برادری دے سارے سرکردہ لوگ رل مل کے آئے تے کہنے لگے اے ابو طالب، سردار ابو طالب، اے تسی اپنی امان واپس لے لو، محمد نے ساڈے نک وچ دم کر کے رکھ دیتا ہے تے ابو طالب تو ساڈا وڈیرا ہے تے تو ساڈا بزرگ ہے، تو او دی حفاظت کر رہا تے کروا رہا ہے، ہاتھ تو سر تو چک لے تے ویکھ اسی کرنے کیاں. سردار ابو طالب اے آئے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول تے کہندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم بھتیجیا ہن تے برادری بھی رل مل کے آئی ہے، انہاں بڑا واسطہ پایا ہے. او کہندے نے تو باز آ جا، یا تے تو باز آ جا تے یا میں علیحدہ ہو جاواں گا. تے میرے پیغمبر دا جواب لکھن والا ہے، دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے منقش کرنے والا ہے. میرے آقا فرماندے نے اے چاچا جان اگر مکے والے میرے سجے ہاتھ دے اتے آسمان دا سورج لیا کے رکھ دین، اے میرے چاچا جی مکے والے میرے کھبے ہاتھ تے آسمان دا چن اتار کے رکھ دین تے چاچا جی تسی بھی سن لو، تسی بھی میری حمایت تو دستبردار ہو جاؤ. اللہ ذوالجلال دی قسم میں محمد اللہ دی توحید دا چنڈا لہران تو کبھی بھی بات نہیں آگا. دیکھئے ایدہ نائے حق اور ایدہ نائے حق دی نمبرداری مخالفتاں او منڈران دشمنیاں سارا فگن ہو جان اور مخالفان دے طوفان اٹھان. حق والے کسے مخالفت تو اور کسے عداوت تو گھبرا کے حق دا دامن کسے دور وچ بھی ہاتھ وچوں نہیں چھڈ دے. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں چاچا جی نو اے جواب دیتا تے او غیرت حمیت دی رگ پھر تانوں پتہ پھڑک پیندی ہے نا. پھر چاچا ابو طالب ہی جوش وچ آیا تے آندا کی ہے، آندا ہے واللہ
لن یصلوا الیک بجمعہم، اور میرے بھتیجیا محمد تو ہن یہ کہنا ہے کہ میں بھی چھڈ دیواں؟ سن لے، برادری دا ایک پیغام سی تیرے تک پہنچا دیتا ہے، پر سن لے محمد میں تیرے تو دستبردار نہیں ہون والا، واللہ لن یصلوا الیک بجمعہم حتی اوسد فی التراب دفینا۔ اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، جب تک میں ابو طالب مٹی وچ نہ رل جاواں، یعنی مر نہ جاواں، اے میرے محمد، اے میری زندگی وچ تیرے وال کیڑا ہاتھ اٹھا کے ویکھے گا؟ اے نہیں ہو سکدا۔ میرے بھائی پیار بڑا ہے، محبت بڑی ہے، اور دیکھ لو میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی حمایت بڑی ہے، لیکن اے ابو طالب جڑا ہے دنیا تو رخصت ہو رہا تے ایمان تو محروم رخصت ہو رہا۔ مصطفیٰ نال محبت ہور گل ہے، رشتے داری ہور گل ہے تے ایمان ہور گل ہے۔ اور ضروری نہیں کہ نبی دا چاچا تے رشتے دار تے مسلمان ہوئے، اے کوئی ضروری نہیں۔ جے ابراہیم نبی دے باپ نو اسلام نصیب نہیں ہویا، اور دیکھو جے نوح نبی دے پتر نو ایمان نصیب نہیں ہویا، جے لوط نبی دی بیوی نو اسلام نصیب نہیں ہویا، تے میرے مصطفیٰ دے چاچیاں نو بھی ایمان نصیب، اے رب دے فیصلے۔ ساڈے مولانا کہندے نے رب انہاں دی قبر ٹھنڈی کرے، واندن لگن جنت کوثر نہراں دوروں آون والے، حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے، عربوں حبشوں شام عراقوں چانن گیا اگیرے، او باج نصیب نبی دے چاچے رہ گئی نی وچ ہنیرے۔ اے بلال آ کے کلمہ پیا پڑھدا ہے، صہیب آ کے کلمہ پیا پڑھدا ہے، تے سکے چاچے جہنم رسید ہو رہے۔ آخری ویلا آیا نا، ادھر میرے مصطفیٰ کھلوتا، اور میرے وال سارے ویکھو گے تے کوئی مسئلہ میرا خیال ہے ایسا نہیں رہے گا جیڑا ذہن نشین نہیں ہوئے گا۔ ادھر علی المرتضیٰ کھلوتا ہے، ادھر میرا مصطفیٰ کھلوتا ہے، تے چاچے دی میت پئی ہے تے پیو دی میت پئی ہے۔ ہائے ہائے، اے دنیا تو ہن جان لگا ہے۔ ادھر جیڑا بھتیجا مصطفیٰ وہ زور ماردا ہے، ادھر جیڑا علی المرتضیٰ پتر ہے وہ زور ماردا ہے۔ اے آندا چاچا جی کلمہ پڑھ لو، پتر آندا ابا جی اجے ویلا کلمہ پڑھ لو، لیکن اے آخری ویلے ابو طالب کی جواب دیندا ہے؟ آندا اے سن لا ذرا، آندا ہے اللہ ذوالجلال دی قسمیں گالوں نے ایسی کہہ دیتی ہے، رہندی دنیا تک واسطے وہ ایسی حجت پکڑ گئی ہے کہ کوئی دنیا دا شخص اینو مسترد نہیں کر سکتا۔ آج کی ہے وہ ان خلفائے ثلاثہ دی دشمنی میں آ کے لوگ اینو بھی مسلمان گردان رہنے، حالانکہ بخاری مسلم دیاں روایتاں نے کہ ابو طالب نو آخری ویلے تک بھی ایمان نصیب نہیں ہویا۔ آندا لولا الملامت او غزار مصبات، لولا الملامت او غزار مصبات لوجدتنی سمحا بذاک مبینا۔ اے چاچا آندا ہے اے میرے بھتیجے محمد صلی اللہ گل ایک ہور کہ آندا وَلَقَدْ عَلِمْتُ بِأَنَّ دِينَ مُحَمَّدٍ
وَلَقَدْ عَلِمْتُ بِأَنَّ دِينَ مُحَمَّدٍ خَيْرٌ مِنْ أَدْيَانِ الْبَرِيَّةِ دِينًا۔ اور میرے بھتیجیا جتھوں تک تیرے دین تے تیری دعوت دی صداقت دا تعلق ہے، میں سمجھنا کہ تیرا موقف سچا ہے، تیری دعوت سچی ہے، پر لولا الملامت او ہزار مصبات لوجدتنی سمحا بذاک مبینا۔ میں انج تے سچا سمجھنا، پر برادری دے لوگ تانا دین گے اور برادری دے لوگ مینے مارن گے۔ ویکھے نا ساری عمر کفر تے اڑیا رہا ہے، لات منات نو پوجدا رہا تے مرن لگا بھتیجے دے آکھے لگ کے کلمہ پڑھ رہا ہے۔ اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم ہے تو سچا ہے، پر برادری دی آر جڑی ہے وہ مینوں وارا نہیں کھاندی، انہاں دے مینے تے تانے مینوں وارا نہیں کھاندے۔ عرشاں والے خدا نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے علی المرتضیٰ دے اور لوکاں دے دوواں مشکل کشاواں دے وچوں ابو طالب نو اٹھا کے جہنم رسید کر دیتا، اور عرشاں تو آواز آ گئی، انک لا تہدی من احببتا۔ سن لے انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا، جنوں تو چاہے ہدایت آ جائے تے میں نہ چاہواں کہ انہوں ہدایت ہوئے، تو جنہ مرضی زور لا لے، مینوں منظور نہیں تے فرمایا پھر منظور ہو ہی نہیں سکتا۔ میرے خدا نے قرآن بھی نازل کر دیتا۔ دسنا چاہنا چاچا ہے وے ہمدرد بڑا ہے، پر ایمان نصیب ہویا۔ 3 بیٹے مسلمان ہوئے، عقیل، جعفر اور جعفر طیار رضی اللہ تعالی۔ مینوں یاد آیا اللہ ذوالجلال دی قسمیں کیڑی کیڑی گل سناواں۔ اے جنگ موتا جدو ہوئی ہے نا، جنگ موتا، او دے وچ میرے جعفر طیار شہید ہوئے رضی اللہ تعالی۔ اے خبر مدینے پہنچی ہے، آج ہی میں نوٹ کر رہا سا، مدینے خبر پہنچی اور مشکات وچ روایت موجود ہے، تے لوکاں نے دسیا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جناب جعفر طیار شہید ہو گئے نے، تے مدینے وچ جڑے انہاں دے گھر والے نے نا، وہ شہادت دی خبر سن کے تے بیبیاں رو رہیاں نے، بیبیاں رو رہیاں نے، تے اللہ دے رسول فرماندے نے، اللہ دے رسول فرماندے نے، جاؤ نہ جا کے جیڑیاں بیبیاں جعفر طیار میرے دی شہادت تے رو رہیاں نے، جا کے تے اونا دے منہاں دے وچ مٹی پا دیو، اونا دے منہاں وچ مٹی پا دیو، اور میرے مصطفیٰ علیہ السلام دی زندگی دے اندر جعفر طیار دے گھر والیاں اگر وہ دیتے نوحہ کر دیا نے تے میرے پیغمبر نے برداشت نہیں کیتا، فرمایا جاؤ جاؤ انہاں دے جا کے منہ نو مٹی پا پا کے بند کر دیو۔ اور میں تواڈے کو پوچھنا، جے میرا مصطفیٰ اج کتے 1400 سال دے بعد آ جائے اس دنیا تے آ کے اج کل دی ماتم خانی سینہ کو بھی اور اج دے واہ ویلے اور اج دے ماتمی جلوس اے دیکھ لے وے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہاں گا کہ میرا مصطفیٰ جیڑا یا تے انہاں دے منہ نو چکن نہ بھر دے گا یا لتر مار مار کے انہاں نو بجا دے گا۔ نہ میرے مصطفیٰ نے ماتم اپنی زندگی وچ کسے تے بھی برداشت کیتا، دکھ تھوڑا اپنے ہی کون اج شہید ہویا ہے؟ اے نبی دا چاچا حمزہ شہید ہویا رضی اللہ تعالی۔ پتا جے اس چاچے نہ دوہرا تعلق ہے، میرے وال دیکھیا جے ذرا،
ایک تے نبی علیہ السلام دے سکے چاچا نے حضرت حمزہ، تے دوسرا رشتہ کی ہے دودھ دا، جیڑی ماں دا دودھ حضرت حمزہ پیتا ہے اسے دائی دا دودھ میرے مصطفیٰ پیتا ہے، دودھ دے بھرا تے نالے بھتیجا چاچا۔ اسلام دے وچ جیڑے رشتے خونی تعلق دی وجہ تو حرام نے اور دودھ تے رضاعت دی وجہ تو بھی حرام ہے۔ اس واسطے پیار بڑا ہے۔ احد دا میدان ہے تے لاشاں پیاں نے، میرے پیغمبر دے 4 دند شہید ہو گئے۔ کنے؟ ابن کثیر لکھدا ہے کوسرات رباعیتہ، نبی علیہ السلام دے 4 دند شہید ہو گئے تے ایک ظالم نے زور دی تلوار سر چ ماری نا، تے آ میرے وال ویکھو، آ ہن وی جا کے لاہور کتے ویکھ لیا جے لوہے دے ٹوپ پائے نے پولیس والیاں نے، لوہے دے ٹوپ، وہ لوہے دا ٹوپ میرے آقا بھی سر تے جنگ وچ پاندے، اونوں خود کہیا جاندا ہے۔ اے خود میرے آقا سر تے پایا ہے تے ایک ظالم نے آ کے نا تے کر دیتا، مسلمانوں تواڈے محمد نو شہید کر دیتا گیا تے ادو صحابہ بادل ہو گئے۔ میرے بھائی آپ بے ہوش ہو کے ڈگ پیندے نے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میدان جنگ وچ نے، پتہ لگا نا لبدیاں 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 ایتھے پہنچ جاندیاں نے تے نبی پاک علیہ السلام دا سر مبارک چک کے اپنی گود وچ رکھ لیا تے بخاری شریف دے الفاظ نے، نالے اکھاں تو آنسو بہ رہے نے تے نالے فرماندیاں نے کئی ویبلو قوم سجو وجہ نبی، کئی ویبلو قوم سجو وجہ نبی، اے جیڑے لوکاں نے نبی دے چہرے نو بھی زخمی کر دیتا، جیڑے لوکاں نے نبی دے سر وچ بھی تلواراں مار کے زخمی کر دیتا، کئی فائیو پلے قوم سجو وجہ نبی، اے قوم کیویں فلاح پائے گی، اے تے تباہ و برباد ہو جائے گی۔ اور اے گلاں ہو ہی رہیاں نے تے میرا خدا قرآن نازل کر دیندا ہے، آواز آندی ہے لیس لک من الامر شیء او یتوب علیہم او یعذبہم فإنہم ظالمون۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، یہ کوئی پتہ نہیں جڑے اج پہ تواڈے سر وچ تلواراں ماردے نے کل یہ ہی تواڈے سپاہی بن جان گے۔ اے رب نو پتہ جڑے اج تواڈے نال لڑ رہے نے، تواڈے خلاف اج لڑن واسطے آئے نے، رب دے علم وچ کل تواڈے حق وچ لڑن گے۔ اور گل یہی ہوئی ہے، بولو گل یہی ہوئی ہے کہ اے سارا حملہ جڑا ہویا نا، اے خالد بن ولید دی سیاست تے بصیرت تو ہویا ہے، انہاں دی چلاکی تے ہوشیاری تو ہویا ہے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ او جڑا درہ خالی ہویا پچھوں دی لشکر لے کے ہمراہ آور ہوئے نے تے فتح شکست وچ بدل گئی ہے، نبی بھی زخمی ہو گئے، 70 صحابہ شہید ہو گئے۔ ایک وقت آیا اے خالد بن ولید اسلام دا زبردست سپاہ سالار بن گئے۔ انہوں کون آکھے تو انج نہیں تینج کر، آقا اٹھے نا زخمی ہوئے نے، لبدے پھردے تردے لاشے ویندے اپنے چاچے حمزہ دے لاشے تے بھی پہنچ جاندے نے تے جا کے تکیا نا تے میرے چاچے دے کن بھی کٹ دیتے گئے، نبی دے چاچے دے نک بھی کٹ دیتا گیا، نبی دے چاچے دے دند بھی توڑ دیتے گئے، نبی دے چاچے دی زبان بھی کٹ دیتی گئی، نبی دے چاچے دا سینہ چیر کے نا دل کٹ کے ہندا نے او بھی چبا لیا، کن تے نک دھاگے چ پرو کے گل دا ہار بنا لیا،
تے چاچا تے نالے دودھ دا بھرا ہے. میرے آقا علیہ السلام کھڑے نے, برداشت نہیں ہو رہا, ہائے غماں دے پہاڑ الٹے نے, پر کوئی جگہ فضا نہیں تے کوئی ماتم تے سینہ کو بھی نہیں. اور میرے بھائی ادھر میرے پیغمبر دی نظر پئی تے پھوپھی صفیہ بھی لگیاں ہوندیاں نے. پھوپھی صفیہ نو میرے پیغمبر نے تکیا نا, آخیا زبیر جا کے اپنی امی جانو میری پھوپھی جان نو روک دیو اگے نہ آؤ. اے زبیر جا کے کہندا ہے اے امی جان جگاں دے پیر نے منع کر دیتا اگے نہ آیا جے. تے پھوپھی اوتھوں ہی کہندی ہے وے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم, وے ویرا وے میرے ویر نے تے چھپ جانا ہے. بھتیجیا اج حمزہ نے زیر خاک نہا ہو جانا ہے, تے بہن نے کتے پر ویر نو ویکھنا تے کتے او موقع ہونے نے. بھتیجیا مینوں ویر دا آ کے چہرہ تک لین دے, میں کوئی سینہ کوبیاں نہیں کراں گی, میں کسے قسم دے بین نہیں کراں گی, میں کسے قسم دے ماتم نہیں کراں گی. آقا نے اگے آن دی اجازت دیتی نا, تے پھوپھی صفیہ چاچے حمزہ اپنے ویر دی لاش تے آندی ہے, آ کے تک دی ہے, ویر پہچانیا ہی نہیں جاندا. ظالماں نے نک کٹ دیتا ہے, ہاتھ تار دیتے نے, کن لا دیتے نے, حلیہ ہی بگاڑ دیتا ہے, موسلا کر دیتا ہے. تے پھوپھی آندی ہے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم سونیا گوارا میں اپنے ویر دی لاش تے نہ وین کراں گے نہ سینہ کو بھی کراں گے, بلکہ میں تے مبارکہ دین واسطے آئی ہاں کہ میرے ویرا تینوں رب نے اپنے دین واسطے قبول فرما لیا, تیری شہادت رو رب نے قبول فرما. رب دے دربار وچ میں پیش ہوواں گی تے اوتھے شہیداں دے باپ ہون گے, شہیداں دیاں ماواں ہون گیاں, شہیداں دیاں بہناں ہون گیاں, شہیداں دیاں بیٹیاں ہون گیاں, سارے رشتہ دار ہون گے. میں بھی تیرا نک تے تیرے کن لے کے آواں گی ربا ویکھ لے میرے ویر نے تیرے دین واسطے اپنا گلا بھی کٹوایا, نک تے کن بھی کٹوایا. دسنا کی چاہنا 7 سال میرے مصطفیٰ زندہ رہنے. غزوہ احد دے بعد 3 ہجری چ غزوہ ہویا احد, 10 ہجری چ میرے مصطفیٰ دا انتقال ہویا, اور 10 سال 10 ہجری وچ انتقال ہوئے تے 7 سال زندگی ہے میرے مصطفیٰ. ہن میں پوچھنا 7 سال دے طویل عرصے وچ میرے نبی تے اے غزوہ احد دی شہادت دی تاریخ 7 ورا ہوندی. کنے ورا ہوندی ہے؟ 7 سال چ 7 ورا دن آیا ہے. میرے نبی نے کوئی ماتم شاتم کیتا ہے؟ بولو تے صحیح. کہ چاچا حمزہ شہید نہیں سی ہویا؟ نبی دا کوئی تعلق نہیں سی, نبی دی رشتہ داری نہیں سی, سارے رشتے چھڑ دے, ایمان دا رشتہ نہیں سی. اگر کوئی مسئلہ ہے شہیدان دے اتے ماتم کرنا ہوندا, اللہ ذوالجلال دی قسم ہے میرا نبی 7 سال پٹ کے وکھا. پر آقا نے کی فرمایا, من ضرب الخدود وشق الجیوب ودام بدام الجاہلیت ولیس منا. وہ جڑا انہاں موقعاں تے پٹدا, ہاتھ ماردا, 2 ہاتھ ماردا, رخسار پٹدا, گریبان چا کردا, میرے مصطفیٰ نے فرمایا میری امت دے وچوں ہی نے. آج اس ملک دے اندر فتنہ و فساد, اس ملک دی حکومت ناکام ہو چکی ہے. امن و امان و بہار رکھن دے سے کاموں کی والو, مضافات تون والو, تسی نہیں دیکھ رہے کہ لاہور وچ 10 دن تو کرفیو ہے, 2-3 دن تو شدرا روڈ بھی بند کی گئی ہے. سوال پیدا ہوتا ہے کہ یہ اسباب کی نے. کئی دکاناں سڑ گئیاں, کئی مکان سڑ گئے, کئی بندے مر گئے, اسباب کی نے؟ اسباب وال غور کرو تے او دے حل وال غور کرو.
میں دساں اسباب کی نے وہ حل بھی دساں کی ہے. ایک ہی سبب ہے جو یزدانی نے پہلے خطبہ جمعہ محرم میں دسیا سی کہ اس ملک دا امن و امان خراب تد ہوئے گا اہل حدیثاں والوں نہیں، بریلویاں والوں نہیں، دیوبندیاں والوں نہیں. میں ادھر کیا سی نشاندہی کیتی سی کہ تد امن و امان خراب تے تباہ ہوئے گا جدوں خلفائے ثلاثہ تے امہات المومنین تے تبرہ انہاں نو گالیاں مل لگیاں. اور سنا پھر نہ کوئی ڈی ایس پی تے نہ کوئی ایس پی تے نہ وزیر اعلیٰ تے نہ پھر گورنر تے نہ ضیاء الحق کسے ماں دا لال کوئی ماں دا لال کوئی طاقت کوئی حکومت کوئی انتظامیہ کوئی فوج جڑی ہے امن و امان نو قائم نہیں رکھ سکے گی. انہاں لوکاں نو صحابہ نو گالیاں کڈن تو بند کر دیو اور امن و امان دا جیڑا ذمہ ہے وہ میں چک لینا. تے سنو کروڑاں فوجاں آ جان جے صحابہ نو گالی دینی بند نہیں ہوئے گی امن و امان نہیں رہے گا. امن و امان نہیں رہے گا. اسی اعلان کرنے امن و امان نہیں رہے. صدیق نو گالی برداشت کیتی جائے گی، فاروق نو تبرہ برداشت کیتا جائے گا اور اما عائشہ صدیقہ پہ حملہ برداشت کیتا جائے گا. حل کی ہے دا حل میں دسنا کی ہے کہ جڑے لوگ نے ماتم کرن والے گھوڑیاں دے جلوس کڈن والے انہاں دے ماتماں نو تے جلوساں نو بازاراں چ روکیا جائے. اور ٹھیک ہے بولو پٹنا تے اپنے گھر بہ کے پٹ ساڈے والوں 12 مہینے پٹدا رہو. ہاں تو 10 دن جو لانا 12 مہینے لا سارے اگلے پچھلے پٹ اگوں جمن والے بھی پٹ لا. سانو کی تکلیف ہے؟ گھر کی 4 دیواری چ بہ کے پٹ پورے 12 مہینے پٹ سانو کوئی اعتراض. لیکن بازاراں وچ آ کے گھوڑے کڈ کڈ کے جب تک اینا جلوساں نو بازاراں چوں بند نہیں کیتا جائے گا امن و امان دا مسئلہ حل ہوئے گا. سنا میں تہاڈی وساطت نہ ارباب اقتدار تک آواز پہنچانا چاہنا اینا 10 محرم دے جلوساں نو بند کیتا جائے اور اگر تسی بالکل نہیں بند کر سکتے تے کم از کم بازاراں چ بند کیتا جائے. جن نے کم کرنا ہے اپنے امام واڑے دی 4 دیواری وچ کرے ورنہ بندے مردے رہنے دے قتل ہوندے رہنے دے. اور صحابہ دی شان چ آنچ کسے برداشت کرنی مذاق بنایا. حکومت بزدل ہے درباک ہے. حکومت بھی نہیں چاہتی کہ اس ملک میں امن و امان رہے. انہوں نے اپنی کرسی دا فکر ہے وہ نے بندے مرتے رہن آپس لڑتے رہن اسی حکومت کرتے رہے. جا کے ایران دا مطالعہ کرو جا کے عراق دا مطالعہ کرو اوتھے 90% آبادی ایران وچ شیعہ دی ہے. کوئی جلوس نہیں بازار اللہ ذوالجلال دی قسم ہے کوئی جلوس نہیں بازار میں. خمینی دی حکومت ہے عراق وچ شیعہ دی حکومت ہے اور 95-90% آبادی ہے. بازار سے کوئی جلوس نہیں بازار وچ کوئی ماتم نہیں کوئی گھوڑا نہیں نکلتا اور 45% آبادی شیعہ دی عراق وچ بازار سے کوئی جلوس نہیں. ساڈے سر وچ درد اٹھدا رہندا ہے. 1% آبادی نہیں ملک وچ انہاں لوکاں دی 1% میرا دعویٰ ہے تے سارے ملک دے امن و امان نو تہو بالا کر کے رکھ دیتا ہے. میں چاہنا کہ انہاں تواڈے ذریعے مطالبہ کراں انہاں جلوساں تے پابندی لگائی جائے. انہاں جلوساں تے پابندی لگائی. میرے بھائی جتھوں تک علی المرتضی دا تعلق ہے او ساڈا ایمان ہے تے ساڈے ایمان دی جا. کیوں تعلق ویکھ لے کہے جے ہے. جدن آقا نے اسلام دی دعوت رکھی نا پہلے دن تے میرے علی مرتضی دی عمر 7 سال. ادھر تک لو ذرا 7 سال عمر ہے جدن علی المرتضی پڑھتے نے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد الرسول. تے پتہ دے ابو بکر صدیق دی عمر کنی سی 37 سال.
کنے سال؟ 37 سال دا جوان یہ ادھر مسلمان ہوں، 7 سال دا بچہ ادھر مسلمان ہوں۔ تے بی بی اما ہائے ہائے خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی عمر پتہ دے کنی سال ہے؟ 65 سال۔ کنے سال؟ میرے نبی دی عمر 40 سال ہے تے اما جی دی عمر جیڑی ہے 65 سال ہے۔ وہ 65 سال دی سیانی بیانی پہلے دن مسلمان ہوندی ہے، یہ 7 سال دا بچہ مسلمان ہوندا ہے، وہ 37 سال دا جوان مسلمان ہوندا ہے، اور ادھر میرا زید ہے جڑا پہلے دن مسلمان ہوندا ہے، یہ دی عمر بھی کوئی 25-30 سال ہے جڑا مسلمان ہو گیا ہے۔ اللہ اللہ! اور میں دسنا چاہنا پروانے ہو 7 سال وچ مسلمان ہوئے، پھر جوں جوں جوانیاں آئیاں، جوں جوں دن گزرے، جوں جوں دن گزرے، میرے پیغمبر دی سنگت علی مرتضیٰ بھی نہیں چھڈی۔ دکھ آئے نے نبی تے اپنے تے بھی آئے نے، نبی دے اتے جے کرب و بلا آیا اپنے تے بھی آیا۔ نبی اگر شیب ابی طالب چ محصور ہویا میرا علی بھی ہویا، اور ہجرت دی رات جے صدیق نال تریا تے علی میرا بستر تے لیٹیا۔ 3 دن بعد میرے مصطفیٰ دے علی المرتضیٰ ہجرت کر کے تے مدینے آ گئے۔ ہن میرے وال تکیا جے سارے 23 سال عمر ہے میرے علی دی رضی اللہ تعالی تے ہجری دوسری ہے۔ جدوں غزوہ بدر ہویا نا، یہ اس سن دا واقعہ ہے، جنگ بدر دے موقع دا واقعہ ہے۔ علی مرتضیٰ دی عمر 23 سال ہے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا یہ بھی جوان ہو چکیاں نے، نبی دی چوتھی بیٹی۔ اب بولو نبی دی چوتھی بیٹی، تیناں دا نکاح ہو گیا نا، تیناں بیٹیاں وچوں 2 گھر بار والیاں نے تے ام کلثوم رضی اللہ تعالی عنہا یہ بھی گھر وچ نے۔ انہاں دا نکاح جا کے پھر ہوندا ہے میرے بھائی اسی ہی سال بدر دے جنگ دے چند دن بعد، جدوں بی بی رقیہ دی وفات ہوندی ہے تے میرے آقا انہاں دے نکاح چ دیندے نے اکو ہی بچی فاطمہ ہے جدا نکاح رہندا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر جی اللہ دے رسول، میرے آقا فرماندے نے اے عمر جی اللہ دے رسول، اور تانوں پتہ نہیں بچی فاطمہ جوان ہوئی ہے، کوئی رشتہ لبو، کوئی تلاش کرو، جویں کوئی خاص قسم دے دوست ہون نا، اپنے سنگی ہون تے دلی ساتھی ہون تے او سارے راز و نیاز گھر بار دے جاندے ہون تے بندہ انہاں نوں آندا، یا کئی سانوں آ کے دوست کہندے نے یزدانی صاحب بچہ جوان ہے، بچی جوان ہے، کوئی رشتہ ویکھیا جے لڑکا اہل حدیث ہوئے، ایمان والا ہوئے، اسلام والا ہوئے، توحید والا ہوئے، سانوں بھی کہہ جاندے نے۔ اور ذرا ہن دھیان فرمایا جے، میرے آقا فرماندے نے او ابو بکر اے میرے عمر بچی فاطمہ جوان ہوئی ہے، کوئی رشتہ تے لبو۔ اللہ اللہ صدقے جاواں، ویکھ لئی ذرا ہن دھیان کر لی، تیریاں کتاباں چ لکھیا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے ابو بکر صدیق تے میرے فاروق اعظم رضی اللہ تعالی عنہما یہ دوویں بہ گئے تے بہ گئے تے صلاح کردے کردے نظر ماردے ماردے کہندے نے اے عمر تے میرے عمر فرماندے نے اے ابو بکر، اوے میرا خیال ہے علی المرتضیٰ بھی جوان ہو گئے نے، انہاں نال گل نہ کر کے ویکھ لئیے۔ گئے تے جا کے علی المرتضیٰ نو ملے